اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جیک قطرہ بخشے سانو تے کم بن جاندئی ساڈا تے بچھڑ گیا تے دور گیا دی لوکو آس دلاں وچ رہندی ساریاں تعریفاں اس اللہ مالک العلام ذوالجلال والاکرام واسطے جو کل کائنات دا خالق، جو کل کائنات دا مالک، جو کل کائنات دا رازق ہے، جس مالک کائنات، جس خالق نے، جس رازق نے، جس دستگیر نے، جس علا کلی شیء قدیر نے، جس اللہ نے، جس داتا نے مینوں اور تانوں پیدا کیتا ہے، ساریاں تعریفات اس اللہ احکم الحاکمین دی ذات گرامی واسطے جو کل کائنات دا مالک بھی ہے، جو کل کائنات دا خالق بھی ہے، جو داتا ہے، جو دستگیر ہے، جو علا کلی شیء قدیر ہے، جس مالک نے سانو انسان بنایا اور سانو شفا عطا فرمائی، صحت عطا فرمائی، تندرستی عطا فرمائی، آسمان بنایا، ستارے بڑھائے، چن بڑھایا، پہاڑاں دے وچوں چشمے چلائے، ساریاں تعریفات اس اللہ احکم الحاکمین دی ذات گرامی واسطے درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہ جیسا اللہ پاک نے اس کائنات دے اندر نبی پیدا نہیں کیتا، اس کائنات دے اندر کوئی نبی ایسا نہیں بنایا، کسے بہن دا ہو جا پرا نہیں، کسے ماں دا ہو جا پتر نہیں، جے ہو جے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بے شمار انگنت لا تعداد درود و سلام تو بعد اس اللہ احکم الحاکمین دا بہت بڑا فضل ہے اور اس مالک دا بہت بڑا کرم ہے کہ جس مالک نے مینوں اور تانوں جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ کے رل کے دعا کر لئیے، مالکہ سونیا میرا جمعہ پڑھانا، ان احباب دا پڑھنا
اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ دنیا دے اتے اللہ پاک نے نبی کلے، رسول کلے، پیغمبر کلے۔ ہر نبی نو اللہ پاک نے شان عطا فرمایا، مرتبہ عطا فرمایا، مقام عطا فرمایا، اور ہر نبی نو اللہ پاک نے کوئی نہ کوئی معجزہ عطا فرمایا۔ ہر پیر نو اللہ پاک نے کوئی نہ کوئی معجزہ عطا فرمایا ہے۔ معجزہ اللہ نبی نو ہی عطا فرما دے نے، عام بندے نو اللہ پاک معجزہ عطا نہیں فرما دے۔ جیڑا نبی ہوندا ہے اللہ انہوں ہی معجزہ عطا فرما دے۔ ہر نبی نو اللہ پاک نے کوئی نہ کوئی معجزے عطا فرمائے، لیکن جدوں واری آئی پیر و مرشد احمد مجتبیٰ محمد مصطفیٰ، مل کے یار درود پڑھو، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی جدوں واری آئی، اللہ پاک نے سارے نبیاں نالوں اعلیٰ، سارے رسولاں نالوں اعلیٰ، سارے پیغمبراں نالوں اعلیٰ اللہ پاک نے معجزات عطا فرما دیتے، کیونکہ اللہ پاک نو پیار بڑا سی نبی علیہ السلام دے نال۔ سارے نبیاں نالوں زیادہ، سارے رسولاں نالوں زیادہ محبت اللہ احکم الحاکمین نو احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال۔ میں انشاءاللہ اللہ دی توفیق خاص نال، او دی رحمت نال، او دے کرم نال، او دے فضل نال چند گلاں تواڈے گوش گزار کرنیاں نے کہ اللہ پاک نے نبی علیہ السلام نو کیڑے کیڑے معجزات عطا فرمائے۔ چند معجزات میں بیان کرنے نے۔ دنیا ختم ہو سکتی ہے، جگ ختم ہو سکتا ہے، جہان ختم ہو سکتا ہے، لیکن مصطفیٰ دے معجزات ختم ہو سکتے، ختم نہیں ہو سکتے۔ ہن پہلا معجزہ اللہ پاک نے نبی علیہ السلام نو جڑا عطا فرمایا نا، وہ قرآن ورگا معجزہ، سبحان اللہ۔ ہن جڑا قرآن ہے نا، یہ معجزہ نبی پاک علیہ السلام دا۔ قرآن دا شان بڑا ہے، مقام بڑا ہے، مرتبہ بڑا ہے۔ جس طرح اللہ پاک نے نبی علیہ السلام دا شان اعلیٰ بنایا، مقام اعلیٰ بنایا، اسی طرح قرآن دا بھی شان اعلیٰ بنایا تے مقام بھی اعلیٰ بنایا۔ ہن پہلے معجزے دی گل کر جائیے کہ قرآن کڈی عظمت والا اور قرآن کڈے شان والا، کڈے مقام والا جڑا اللہ پاک نے نبی علیہ السلام نو عطا فرمایا۔ میں اللہ کو دعا کرنا اللہ منو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ میرے سمیت تانوں سارے نو عمل دی بھی توفیق عطا فرمائے۔ ہن اللہ پاک نے جڑا قرآن پاک ورگا معجزہ نبی پاک علیہ السلام نو عطا فرمایا ہے، وہ معجزہ کتنا پیارا ہے تے کتنا اعلیٰ ہے۔ اللہ سبحانہ و تعالی نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، اللہ سبحانہ و تعالی اعلان فرمانے نے، خالق کائنات نے فرمایا، مالک کائنات اعلان فرمانے نے، میرے پیر جناب محمد، آواز نہیں آئی، مشر گونجا، صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن پاک ذرا توجہ فرمایا جے۔ خالق کائنات نے اعلان فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ فرمایا
میں قرآن پاک ورگا موجزہ عطا فرمایا ہے نبی پاک علیہ السلام نو میں صدقے جاواں اس آیت دا ترجمہ انج کر لئیے اللہ سمجھانا ہے چاندے نے رب دسنا ہے چاندے نے رب سمجھانا ہے چاندے نے اے مومنو میں قرآن بھی آلہ بنایا ہے شہر رمضان الذی رمضان بھی آلہ بنایا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان احکم الحاکمین سمجھانا ہے چاندے نے رب سونا دسنا ہے چاندہ ہے خالق سونا دسنا ہے چاندہ ہے میں رمضان بھی آلہ بنایا ہے قرآن بھی آلہ بنایا ہے جے سینے تے نازل ہویا وہ سینہ بھی آلہ بنا دیتا ہے اللہ اکبر میں قرآن بھی آلہ بنایا ہے جس رمضان دے مہینے اندر آیا وہ مہینہ بھی آلہ بنایا ہے جس سینے تے نازل ہویا ہے وہ سینہ بھی آلہ بنایا ہے میں صدقے ناواں آمینہ دے لال پیکر حسن و جمال پوری کائنات دے سردار احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تو انہوں ایک حدیث پاک سناوا تو اڈا ایمان تازہ ہو جائے یہ موجدہ کڈا حال ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ قرآن پاک دی تلاوت کردا ہے یہ موجدہ مصطفیٰ علیہ السلام دا ہے جڑا بندہ قرآن پاک دی تلاوت کردا ہے ایک حرف پڑھدا ہے عام دناں دے اندر ایک حرف پڑھ لیندا ہے رمضان تو ہٹ کے عام دناں دے اندر قرآن پاک دا ایک حرف پڑھ لیندا ہے اللہ اس بندے نو 10 نیکیاں عطا فرما دے حرف کنے پڑھنے نے ایک حرف پڑھنا ہے اللہ 10 نیکیاں عطا فرما دے نے اگے حدیث پاک دے الفاظ سنے آجے مکی مسجد دے اندر آن والے ہو اردہ گرت آن والے ہو کتاب و سنت دے ہو پروانے ہو ذرا غور کرے آجے توجہ فرمایا آجے نبی علیہ السلام نے فرمایا میری سرکار نے لب مبارک کھولے آپ نے موتی رولے آپ فرما دے نے جڑا بندہ رمضان اندر قرآن دا ایک حرف پڑھ لیندہ ہے اللہ 70 نیکیاں عطا فرما دے اور عام دنہ اندر 10 مل دیاں نے تے جے بندہ رمضان اندر پڑھے تے کنیاں مل دیاں بولو یار کنیاں مل دیاں نے 70 نیکیاں اللہ پاک عطا فرما دے قرآن موجدہ نبی پاک علیہ السلام دا میں صدقے جاواں شروع تو بندہ قرآن پڑھے آخر تک بندہ قرآن پڑھے میں کہنا بسم اللہ دی سین تو لے کے والناس دی سین تک بندہ قرآن پڑھے لذت ہم دی جاندی ہے قرآن بندہ پڑھی جائے دل نو سکون ہوندا جاندا ہے قرآن بندہ پڑھی جائے دل دے نال بندہ قرآن پڑھے محبت پیار پیدا ہو جاندی ہے خالق کائنات نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین خالق کائنات سمجھانا ہے چاہنے نے بندہ سورۃ فاتحہ پڑھے اے دے اندر بھی میں برکت رکھی ہے سبحان یہ موجزہ نبی علیہ السلام لائے اور اگے حدیث پاک سنے آجے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنی اولاد نو قرآن دا حافظ بنا لیندا ہے کی بنا لیندا ہے قرآن دا حافظ تے قرآن دا قاری اپنی اولاد نو بنا لیندا نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن او والدین دے سر تے تاج پہنایا جائے گا جدی روشنی سورج نالوں زیادہ ہوئے گی اور ویکھو کڈا وڈا عمل جنت دے اندر جائے اولاد نو حافظ بنایا جنت دے اندر جائے تو بندہ کہے اللہ سونے اے بندہ کیڑا جنو تاج پہنایا ہے
رب العالمین کہن گے او بندہ ہے جن نے دنیا تے اپنی اولاد نو قرآن دا قاری بنایا ہے۔ ہن ماں باپ دا اتنا شان ہے تے جڑا قرآن نو یاد کردا ہے او دا کنا شان ہوئے گا، سبحان اللہ۔ جڑا قرآن پاک پڑھدا ہے، جڑا قرآن نو یاد کردا ہے او دا کڈا شان ہوئے گا۔ اس واسطے میں کہنا چاہنا اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرا ہے۔ مل کے بولو اللہ دے اللہ دے اللہ دے پاک کلام چوں قرآن دا رتبہ وکھرا ہے۔ جس طرح سارے نبیاں چوں نبی سلطان دا رتبہ وکھرا ہے۔ اللہ پاک نے اس قرآن نو ایڈا شان عطا فرمایا، اور حافظ قرآن دا کڈا شان ہے۔ جڑا بندہ قرآن دا حافظ بن جاندہ، قرآن نو حفظ کر لیندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت والے دن اللہ فرمان گیا قرآن نو یاد کرنے والیا، اے قرآن نو پڑھنے والیا، اے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے معجزے نو یاد کرنے والیا، قرآن دیا حافظہ، قرآن دیا قاریہ، بسم اللہ دی سین پڑھ لے تے جنت دیاں سیڑیاں چڑھدا جا۔ جتھے والناس دی سین آ جائے اوتھے تیرا میں مقام تے جگہ رکھ دیتی ہے، سبحان اللہ۔ بسم اللہ دی سین تو شروع ہو جا، والناس دی سین تک پڑھدا جا تے سیڑیاں چڑھدا جا۔ اے موجزہ مصطفیٰ علیہ السلام دا میں صدقے ناوا۔ آؤ اگلا پوائنٹ بیان کراں۔ تے قرآن موجزہ اللہ پاک نے نبی علیہ السلام نو عطا فرمایا ہے، اور قرآن اللہ پاک نے شفا بھی بنایا ہے۔ اے موجزہ شفا بھی ہے۔ جڑا بیمار ہے رج کے قرآن پاک پڑھے، رج کے قرآن پاک دی تلاوت کرے، رج کے قرآن نال پیار پائے، رج کے قرآن نال محبت کرے، میں اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا نبی پاک دے اس معجزے نال پیار تو کر لے، رب تیرے نال پیار کر لوے گا، تیرے نال محبت کر لوے گا۔ اور دوسرا پوائنٹ سنیا جی، اللہ پاک نے پہلا تے معجزہ قرآن عطا فرمایا ہے، اور اگے معجزات جڑے نبی علیہ السلام کو اللہ پاک نے عطا فرمائے۔ خالق کائنات نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ فرمایا میں سارے نالوں آلہ بنایا، رعوف بنا دیتا ہے۔ آمینہ دے لال پیکرے حسن و جمال نو اللہ پاک نے کیڑے کیڑے معجزات عطا فرمائے۔ حضرت ابو ہریرہ سب کو رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک جگہ تے تشریف فرمان، ایک جگہ دے تشریف فرمانے کولوں گزر ہویا حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالیٰ، صدیق والے بولو سب کو رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا گزر ہویا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے منو بڑی شدید بھوک لگی ہے، بڑی شدید منو بھوک لگی ہے، اینی شدید بھوک لگی کہ انج لگدا سی جویں میں ہنے بے ہوش ہو جانا ہے۔ تھوڑی دیر دے بعد اینی شدید بھوک لگی، کولوں گزر ہویا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں کہا صدیق جی اس آیت دا ترجمہ دس دیو۔ فرمایا کیڑی آیت؟ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ صدیق اکبر نے آیت دا ترجمہ دسیا تے چلے گئے۔ اینی دیر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں عمر جی اس آیت دا ترجمہ ہی دس دیو، کیڑی آیت؟ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ جناب عمر نے آیت دا ترجمہ دسیا تے چلے گئے۔ اینی دیر نو ساری کائنات دے سردار احمد مجتبیٰ محمد مصطفیٰ
مل کے یار صلی اللہ علیہ وآلہ درود پڑھیا چکیا نہ کرو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا میرا نام پاک سن کے میرے تے درود نہیں نہ پڑھدا، دھیان نال سنیا جے، جڑا بندہ میرا نام پاک سن کے میرے تے درود پاک نہیں پڑھدا، وہ انج سمجھے جویں وہ جنت دا راہ ہی بھول گیا۔ درود پاک یار پڑھیا کرو، جنہوں نے آپ دا نام آئے نا گج کے درود پاک پڑھیا کرو۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے نبی جی ایسا آیت دا ترجمہ دس دیو، کیڑی آیت؟ وَيُطْعِمُونَ الطَّعَامَ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ جدوں آیت سنی تے نبی پاک فرماندے نے انج لگدا ہے جویں میرے یار نو بھوک لگی۔ اللہ اکبر۔ انج لگدا ہے جویں میرے وفادار نو بھوک لگی ہے، انج لگدا ہے جویں میرے حبدار نو بھوک لگی ہے، انج لگدا ہے جویں میرے پہرے دار نو بھوک لگی ہے، انج لگدا ہے میرے نام محبت کرنے والے نو بھوک لگی ہے۔ نبی پاک علیہ السلام گھر لے گیا حضرت ابو ہریرہ نو، گھر جا کے پوچھیا کچھ کھان نو ہے وے، پین نو، فرمایا کہ دودھ دا پیالہ ہے وے، دودھ دا پیالہ پھڑیا۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں جدوں دودھ دا پیالہ ویکھیا تے میں آکھیا چلو بھوک ساری ختم نہیں ہوئے گی، تھوڑی گھٹ جائے گی، ساری نہیں مکے گی۔ تے نبی پاک نے دودھ دا پیالہ پھڑایا تو فرمایا چل ابو ہریرہ مسجد نبوی اندر چلیے۔ اللہ تعالیٰ سارے زیارت نصیب فرما۔ اے نہیں آمین لال تسا میرا مطلب فیصلہ آباد نہیں لگنا، اچھی کہو آمین۔ اللہ تعالیٰ سارے بار بار بیت اللہ دی حاضری نصیب فرما۔ اور میرا دل کردا ہے میں مکی مسجد دے اندر بیت اللہ دے اشعار پڑھ جاواں، تہاڈا ایمان تازہ ہو جائے۔ مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، جتھے ٹردا رہیا لوگو کونین دا والی ہے، مکہ شہر نرالا ہے، مدینہ برکتاں والا ہے، مکہ شہر نرالا ہے، مدینہ برکتاں والا ہے، اینا دھواں شہران دی کیتی رب رکھوالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے۔ اور دوستو ذرا آگے تو جو فرمائے جو دھیان کرے آجے آپ زمزم تو سونا اور تحفہ کی ہونا۔ اللہ سونیا نبی پاک علیہ السلام نے فرمایا جمعے اندر ایک کڑی ہوندی ہے، اللہ دعا قبول فرما لیندے، اللہ سانو سارے نو بیت اللہ دی حاضری نصیب فرما۔ اللہ سونیا سانو سارے نو بار بار بیت اللہ دی حاضری نصیب فرما۔ کوئی کہنا مولانا صاحب ساڑھے کولوں تحفہ لے لو، کڑی لے لو، کوٹ لے لو، جیکٹ لے لو، بوتل پی لو، کوکو کولا مرینڈا پی لو، رانی جوس پی لو، اسی کی کہنے ہیں آپ زمزم تو سونا اور تحفہ کی ہونا، اتھے پی ہاں رج رج کے اتھے لاؤ بالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے۔ مسجد نبوی دے اندر آ گئے تو نبی پاک علیہ السلام فرماندے نے ابو ہریرہ پہلا دودھ 70 صحابہ نو پلا، پہلا دودھ 70 صحابہ نو پلا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں دل اندر سوچیا میں تے کہنا سا میں پینا ہے، نبی پاک کہندے نے 70 صحابہ نو بھی پیا، ایک نے پیتا تے مک جانا ہے، تے عرش والا رحمان کہندا ہوئے گا ابو ہریرہ تینوں کی پتہ ہے موجودہ میرے مصطفیٰ دا ہوئے گا تے قدرت میں رب دی ہوئے۔ ابو ہریرہ تینوں کی پتہ ہے
موجودہ میرے مصطفیٰ دا ہوئے گا، قدرت میں رب العالمین دی ہوئے گی۔ نبی پاک علیہ السلام نے نا دودھ دا پیالہ پڑھایا دے نال پڑھیا بسم اللہ الرحمن الرحیم۔ رب نے برکتاں پا دی تھیاں، 70 صحابہ نے دودھ پی لیا۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں میری واری آ گئی۔ آپ فرماتے ہیں ابو ہریرہ دودھ پی، فرمایا میں دودھ پیتا۔ آپ فرماتے ہیں اے ابو ہریرہ دودھ ہور پی، میں ہور پیتا۔ آپ فرماتے ہیں ہور پی، میں ہور پیتا۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں اینا رج کے دودھ پی لیا، انج لگدا سی جویں میرے نوواں وچوں دودھ ہونے جاری ہو جانا۔ اینا رج کے دودھ پی لیا۔ موجزہ نبی دا تے قدرت کی دی ہے؟ بولو بولو یار، موجزہ نبی دا تے قدرت کی دی ہے؟ قدرت رب العالمین دی۔ پھر نبی پاک علیہ السلام دی شان دے بارے میں اعلان کردہ جاواں، معجزات مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں صدقے ناواں جدھر جاؤ نبی پاک دا شان، جدھر جاؤ نبی پاک دا مقام۔ جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے، جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے، تیری شان تو صدقے جاواں چرچے تیرے نے سونیا تیرے نے۔ مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا، اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا۔ مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا، اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا۔ جتھوں لنگ جاوے جتھوں لنگ جاوے مہکن تھاواں، او جتھوں لنگ جاوے مہکن تھاواں چرچے تیرے نے سونیا تیرے نے، تیری شان تو صدقے جاواں چرچے تیرے نے سونیا تیرے نے۔ احمد مصطفیٰ محمد مصطفیٰ مل کے یار صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں صدقے ڈاواں نبی پاک علیہ السلام دیا شانہ سننے والے ہو، آپ نے معجزات سننے والے ہو۔ میں نو حاجی عزیز رحمان صاحب کہہ رہے سن قرآن سے آدھا پڑھے آج میں اللہ دی توفیق نہ قرآن پاک پڑھ جاں، رب دی توفیق دے نال نبی علیہ السلام دے بارے اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں۔ خالق کائنات نے فرمایا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اللہ سمجھانا ہے چاہتے نے ورفعنا لک ذکرک۔ سونے جب تک دنیا رہے گی تو آڈا ذکر کر دی رہے گی، سبحان، جب تک دنیا رہے گی تو آڈا ذکر کرتی رہے گی۔ اور کیڑا مصطفیٰ؟ خالق کائنات نے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی۔ خالق کائنات نے اعلان فرمایا سونے دے بارے، رب نے ختم نبوت دیواری آئی، پھر قرآن بڑھایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ رب نے نبی بھی آخری بنایا تے دین بھی آخری بنایا۔ سنو قرآن پاک، خالق کائنات نے فرمایا الیوم اکملت لکم دینکم، پھر بولو الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔
اور کدھر خالق کے کائنات نے فرمایا یا ایھا النبی یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا، اور کدھر خالق کے کائنات نے فرمایا انا اعطیناک الکوثر، اور کدھر رب العالمین نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اور کدھر خالق کے کائنات نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، اور کدھر خالق کے کائنات نے فرمایا واہ قرآن تیری عظمت تو صدقے جاواں سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ کتھے یزدانی شہید رحمت اللہ علیہ یاد آئے دعا کرو اللہ پاک انہاں دی قبر نو نور نہ منور فرما دے۔ یزدانی شہید نے قرآن پڑھنا سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ یزدانی شہید رحمت اللہ علیہ قرآن پڑھنا تے سینہ ٹھار دینا، اللہ پاک انہاں دی قبر نو نور نہ منور فرمائے، اللہ سونا جنت چالا مقام عطا فرمائے۔ میں جڑی بات توڑے گوش گزار کرنا چاہنا خالق کے کائن ہن اے بھی معجزہ ہے، اللہ پاک نے کسے نبی نو نہیں کسے نبی نو اپنے کول نہیں بلایا، پر ساڈے ویر ساڈے پیر دی واری آئی تے رب نے آسمان تے بلا لیا سبحان، ساڈے پیر دی واری آئی ساڈے پیر و مرشد دی واری آئی احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک فرماتے ہیں جنہوں میں معراج دی رات گیا نا جبریل لین آیا من براق تے میں باہر نکلیا تے براق نا شیخی مارن لگ پئی، شوخی ہو گئی، شوخیاں مارن لگ پئی تے جبریل کہندا براق اج شوخیاں نہ مار، اج تینوں پتہ نہیں تیرے تے سوار ہونے والی کیڑی ذات ہے، اج تینوں پتہ نہیں تیرے تے سوار ہونے والی کیڑی ذات ہے۔ احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تیرے تے سوار ہونا ہے۔ تو نبی پاک فرماندے نے جیڑی براق شیخی مار دی سی نا پئی جدوں میرا نام پاک سنیا تے اسے ٹائم ادب دے اندر سار نو جھکا لیا، ادب دے اندر سار نو جھکا لیا، میں اودے تے سواری کی تھی اور جتھوں تک میری نظر جاندی سی براق دا پہلا قدم اتھوں تک جاندا سی، اقصا وچ گیا سارے نبی کھڑے نے سارے رسول کھڑے نے، سارے کہندے اج کدی واری آئے گی کیڑا خوش نصیب ہے جڑا امامت کروائے گا، کوئی کہندا حضرت آدم علیہ السلام ساڑھے ابا جان نے انہاں دی واری آئے گی، کوئی کہندا حضرت موسیٰ علیہ السلام دی واری، کوئی کہندا حضرت عیسیٰ علیہ السلام دی واری، جناب نوح علیہ السلام دی واری آئے گی، لیکن جبریل امین نے موڈے تے ہاتھ رکھیا مصطفیٰ دے سبحان اللہ، سونےو اگے ہوو تے جا کے سارے نبیاں دی امامت کروا دے۔ عرش والا رحمان دسنا ہے چاہندا ہے سارے نبیاں نال پیار تے منو ہے، لیکن نبیاں دے سردار نال سارے نالوں ود کے پیار ہے سبحان، سارے نالوں ود کے پیار ہے۔
امامت شروع کروا دیتی مراج دی رات ستے آسمانہ دی سیر اے بھی موجدہ مصطفیٰ علیہ السلام دا ایک رات دے اندر آپ تشریف لے آئے مجلس لگی ہے بندے بیٹھے نے ابو جال بھی وچ بیٹھا ہے ابو جال بھی وچ بیٹھا نبی پاک فرما دے نے میں رات دے اندر ستے آسمانہ دی سیر کر کے آیا ابو جال آتا ہے میں نعوذ باللہ استغفر اللہ جھوٹ پیا ماردا ہے انج ہو سکدا بڑا انج ہو سکدا والا اور ابو جال نو گل لگ گئی ابو جال کہندا ہے ابو بکر سب کو رضی اللہ تعالی وہ بڑے گیت گاندا ہے دے او دے کول جانا انہوں جا کے گل سنانا او دے کول جانا انہوں جا کے گل سنانا وا ابو جال اینڈ کمپنی ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ دے کول گیا جا کے ابو بکر بڑا سیانا ہے بڑا سمجھدار ہے ایک گل تے دس کوئی بندہ کہے میں ایک رات دے اندر ستے آسمانہ دی سیر کر کے آیا کیا تیرے مننے چ گل آمدی ہے صدیق اکبر فرماندے نے میرے مننے چ گل نہیں آمدی ایک رات دے اندر ستے آسمانہ دی سیر میرے مننے چ گل نہیں آمدی ابو جال کہندا لے بھی مینوں گل لب گئی ہونے اکھڑیا ہی اکھڑیا لیکن جیڑا ایمان دے اندر رنگیا ہوئے وہ کدی بھی ایمان چھڑ سکدا جیڑا ایمان دے اندر رنگیا ہوئے وہ کدی بھی ایمان نہیں جے چھڑدا ابو جال کہندا ہے ابو بکر جدے گیت نہیں گاندا پھیندا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ کہندا ہے میں رات دے اندر ستے آسمانہ دی سیر کر کے آیا ہوا صدیق اکبر دے الفاظ سنیا جے فیصلہ بادی ہو صدیق اکبر فرما دے نے جے مصطفیٰ نے کیا ہے پھر حق کیا ہے پھر سچ کیا ہے میں صدیق بھی انہاں دی گل دا انکار نہیں کر سکتا ایسے معجزات نبی پاک علیہ السلام نے طٰہٰ دی شان والیا پھر بولو یار پہلی دفعہ اللہ نے موقع دیتا ہے تواڈے دوستاں بزرگاں دی زیارت کیتی ہے بڑا دل خوش ہویا ہے اللہ دا گھر ویکھیا بڑا دل باغ باغ ہویا ہے حاجی صاحب نے ملاقات اللہ دی توفیق نہ کروا دیتی ہے پھر کہو سبحان اللہ طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب بھی سلام کلے رب بھی سلام کلے دشمناں دے پیراں تھلے چادراں بچھان والیا طٰہٰ دی شان والیا رگے توجہ فرمایا جے کنا سونا نام تیرا کنا سونا نام تیرا اچا سچا خاندان تیرا اچا سچا خاندان تیرا داتا رحمان تیرا داتا رحمان تیرا بکریاں چران والیا طٰہٰ دی شان والیا کیڑا مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دوستو میں جڑی بات توڑے گوش گزار کرنا چاہنا نبی پاک علیہ السلام اللہ پاک نے کڑے کڑے معجزات عطا فرمائے حضرت بلال سب کو رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے بکریاں چرا رہے ہیں نبی پاک علیہ السلام آئے آپ فرما دے تیرا نام کی ہے میرا نام بلال ہے امیہ دیاں بکریاں چرانا وا نبی پاک فرما دے کوئی بکری ایسی ہے جڑی دودھ دین والی ہوئے حضرت بلال کہیں دے تہاڈا نام کی ہے میرا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جنہاں دا نام لیا سینے ٹھنڈ پہ جاندی ہے ہونٹاں دے اتے جی میں کھنڈ پہ جاندی ہے سبحان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وآلہ وسلم کوئی بکری دودھ دین والی بلال کہیں نے جی کوئی بکری نہیں کنی دیر تو بکریاں دودھ نہیں دیتا
نبی پاک فرماندے نے بلال اجازت تو دے دے رحمتہ رب فرما دے موجزہ نبی دا تے قدرت کی دی مضمون دا خلاصہ انہا دو جملے اندر موجزہ نبی دا ہندہ ہے تے قدرت کی دی ہندی ہے اے نہ بھولیا کرو موجزہ مصطفیٰ دا قدرت رب العالمین نبی پاک فرماندے نے بلال اجازت تو دے دے رحمتہ رب فرما دے گا کیونکہ وہ شانہ والا ہے کیونکہ عظمتہ والا ہے وہ شانہ والا ہے وہ مقام والا ہے ایتھے منو ایک گل اور یاد آ گئی نوے نوے اشعار تو انو سنا جا اللہ دی توفیق دے نال رب نے بڑے وائرل کروائے نے اشعار اللہ کون کرے انکار تیری شانہ دا پھر بولو اچھی بولو اللہ کون کرے انکار تیری شانہ دا تو مالک اللہ کل زمین اسمانہ دا اللہ کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شانہ دا تو مالک اللہ کل زمین اسمانہ دا ربا تو مخلوق وکھری بڑھائیے ربا تو مخلوق وکھری بڑھائیے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے کہیں ساری عمر نہ نیتی آجی صاحب کہیں ساری عمر نہ نیتی کئی لب دے پھرن مسیتی شوق ازانہ دا اللہ کون کرے انکار تیری شانہ دا ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں اللہ سونیا ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی پلے فرق ایمانہ دا اللہ کون کرے انکار تیری شانہ دا نبی پاک علیہ السلام اللہ پاک رحمتہ فرمادن کی اجازت تو دے دے بلال بکری دیتی حضرت بلال نے تے نبی پاک علیہ السلام نے بسم اللہ پڑھ کے بکری دے تھڑا نو ہاتھ لایا بکری دے تھڑا نو ہاتھ لایا تے رب دی قدرت نال بکری دودھوں دودھ ہو جاندی ہے حضرت بلال فرماندے نے ادھروں بکری دے تھڑا وچ دودھ آ رہا ہے ادھروں بلال دے سینے وچ ایمان آ رہے واہ بلال تیری عظمت تے صدقے جاواں اسی تے معجزات سن کے سنا کے تڑپ جانے ہاں انہاں دی عظمت تو صدقے جائیے جنہاں اپنی آنکھاں نال معجزے تکے نے سبحان جنہاں اپنی آنکھاں دے نال معجزات تکے نے میں صدقے جاواں حضرت بلال کہندے نے بکری دودھ ہو جاندی ہے واہ سونے ہو تہاڈی عظمتاں تہاڈا شان تہاڈا مقام اللہ پاک نے کتنا اعلیٰ بنایا ہے میں صدقے جاواں قربان جاواں رب العالمین نے شان مرتبہ مقام سارے نالوں اعلیٰ بنایا ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم حاجی عزیز الرحمان صاحب کہہ رہے سن اے دو گلاں نہیں تساں بھلیاں سنا دینیاں میں اللہ دی توفیق نہ سنا دیاں سرکار جیا سونا نہ آیا نہ آنا ہے سرکار جیا سونا نہ آیا نہ آنا ہے نہ رب نے رب نے نہ رب نے رب نے رب نے رب نے نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے انگلی نو ہلانے نے پیا چن نو گرانے نے
ਉਂਗਲੀ ਨੂੰ ਹਿਲਾਉਂਦੇ ਨੇ ਪਿਆ ਚੰਨ ਨੂੰ ਗਿਰਾਉਂਦੇ ਨੇ ਸਹੁ ਰੱਬ ਦੀ ਸਹੁ ਰੱਬ ਦੀ ਉਹ ਚੰਨ ਫਲਕੀ ਆਕਾ ਦਾ ਖਿਲਾਉਣਾ ਹੈ दुनिया दिया दोस्तों तो जो फरमाया जी दुनिया दिया सफरा तो बंदा अक भी ते जानदा है गुजरांवाले तो फैसलाबाद आया अक गया ते थक गया दुनिया दिया सफरा तो बंदा अक भी ते जानदा है पर सफर मदीने दा हर बार बड़ा सोहना अल्लाह तुहानू सारे मक्के मदीने दी हाज़री नसीब फरमा मैं सदके जावां नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे मौजदात सुनिया अल्लाह पाक ने एक होर हदीस पाक याद करवा दी थी हज़रत अब्दुल्ला बिन अतीक सबको हो रज़ी अल्लाह ताला हज़रत अब्दुल्ला बिन अतीक रज़ी अल्लाह ताला अन्हु नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अबू राफे मेरे बारे बड़ियां गल्लां करदा है बड़ी बकवासात करदा है कौन उन्होंने मार के आएगा कौन उन्होंने मारन वास्ते जाएगा हज़रत अब्दुल्ला बिन अतीक रज़ी अल्लाह ताला अन्हु खड़े हो गए ते मारन वास्ते चले गए किले दी दीवार दे नाल टेक लगाई अंधेरा हो गया किले दी दीवार फिलाकी सीढ़ियां चढ़ के अबू राफे दे दरवाजे कोल गए आवाज़ दी थी अबू राफे बाहर आया तलवार दा वार कीता वार ना होया दूसरी बारी वार कीता ते वार हो गया ते नबी पाक दे दुश्मन दा काम तमाम कर दिता सीढ़ियां थले उतरे किले दी दीवार फलांकन लगे ते किले दी दीवार फलांक दिया डिग पै ते पिंडली दी हड्डी टुट गई मस्जिद नबी अंदर आ गया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने हाँ अब्दुल्ला बिन अतीक अल्लाह दे नबी जी अबू राफे दा काम तमाम कर आया उन्होंने मार आया गल की है परेशान क्यों है गम ज़दा क्यों है फरमाया अल्लाह दे नबी जी डिग पिया ते पिंडली दी हड्डी टुट गई ते मैं अपने अल्फाज दे अंदर आना होना कि नबी पाक कहंदे होणगे ए अब्दुल्ला बिन अतीक पंजाबी दे अंदर अपने अल्फाज दे अंदर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम कहंदे होणगे अब्दुल्ला बिन अतीक आ लत्त ते उरा कर आ लत्त उरा मेरे वाल कर हज़रत अब्दुल्ला बिन अतीक रज़ी अल्लाह तआला अन्हु ने अपनी लत्त अगे की थी नबी पाक ने हज़रत अब्दुल्ला बिन अतीक दी पिंडली दे हड्डी ते अपना लुआब लाया ते रब ने शफावां अता कर छड़ी हुण मौजदा नबी दा ते कुदरत किदी है ओ बोलो बोलो यार मौजदा नबी दा ते कुदरत किदी है कुदरत रब्बुल आलमीन दी है मौजदा आमिना दे लाल दा है कुदरत रब्बुल आलमीन दी है रब ने शफावां अता कर छड़ियां अगे हदीस पाक सुनिया जे हज़रत अब्दुल्ला बिन अतीक फरमाते ने जो नबी पाक ने लुआब लाया मैं ठीक हो गया बाद विच इंज लगदा सी जिवें जिंदगी विच हड्डी टुटी नहीं इंज लगदा सी जिवें जिंदगी विच हड्डी टुटी नहीं मैं सदके जावां कोई MP होवे कोई सदरे पाकिस्तान होवे कोई वजीर आजम होवे कोई बहुत बड़ा अलामा होवे कोई बहुत बड़ा फाहमा होवे कोई बहुत बड़ा गद्दी नशीर होवे कोई बहुत बड़ा पीर होवे कोई बहुत बड़ा मुहद्दिस होवे या मेरे दोस्तों कोई को बहुत बड़ा शेखुल हदीस होवे ओदे थुक दे अंदर वबा ही वबा है मैं सदके जावां जेड़ा साडा पीर है जेड़ा साडा बदरे मुनीर है जिदे असीं उम्मती हां ओदा दे थुक दे अंदर शिफा ही शिफा है सुभान रब ने शिफा पा दी थी है हज़रत अली मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सुबह मैं उहदे हाथ अंदर झंडा पकड़ावांगा अल्लाह सानू फतह अता फरमा दे हुण झंडा सारे सहाबा खड़े ने हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने असीं एड़ियां चुक चुक के वेंदे साडा नाम आ जाए साडा नाम आ जाए लेकिन नबी पाक ने फरमाया ऐना अली मेरा अली किथे वे अली वाले बोलो फिर कहो सुभान अल्लाह ऐना अली मेरा अली किथे वे मेरा प्यारा अली किथे वे फरमाया हज़रत अली दियां अखां खराब ने की खराब ने बुलाओ जी
حضرت علی نو بلایا گیا تے نبی پاک نے حضرت علی دی آنکھاں تے لعاب لایا تے رب نے شفاواں عطا کر چھڑی. اگے حدیث پاک دے الفاظ سنے آج تڑپ جاؤ گے حدیث پاک سن کے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرما دے رہے بعد وچ میں جنی دیر زندہ رہا میری آنکھاں نو کدی بھی تکلیف نہیں ہوئی. اللہ اکبر. ایڈا شانہ والا نبی, ایڈیاں عظمتاں والا نبی, ایڈا پیارا نبی, سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ, سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ, ختم ہو گئی سونے اتے سجاوٹ, اے ہو جیا سونا کسے مائی نہیں جڑیا, جی میں اپنی مرضی مطابق بنیا, جی میں اپنی مرضی مطابق بنیا. مصور نے بس انتہا کار سٹی بڑی ریج دے نال تصویر کٹی, مصور نے بس انتہا کار سٹی بڑی ریج دے نال تصویر کٹی. حسینہ جمیلہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا, محمد بنا رب قلم توڑ دیتا. مل کے پڑھو یار صلی اللہ علیہ وآلہ وسلم. آخری تو انو حدیث پاک سناوا. نبی پاک نے ستے اپنی بات نو ختم کرا. حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالیٰ عنہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دے نال ہجرت کر کے جا رہے ہیں تے نبی پاک تھک جاندے نے تے صدیق اکبر نے اپنے کندیاں تے نبی پاک نو سوار کر لیا. واہ صدیق جی تواڈے عظمت تو صدقے جائیے, صدیق اکبر جی تواڈے شان تو صدقے جائیے, تساں نبوت دا پہاڑ اپنے کندیاں تے چکیا. سبحان. کئی ایسے لوگ ہیں جڑے حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ دا شان بیان کر دے لیکن صدیق اکبر دا شان بیان نہیں کر دے. انہاں واسطے میرا پیغام ہے, میری دعوت ہے. اور جتھے حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا شان بیان کر دے ہو اوتھے صدیق اکبر دا بھی شان بیان کرو, صدیق اکبر دا بھی مقام بیان کرو. نبی پاک حضرت حسن تے حضرت حسین نو چوم دے رہنے, اے دا بھی ذکر کرو صدیق دا جنہیں نبی پاک نے اپنے کندھیاں تے چکیا. سبحان. کیوں نہیں ذکر کرتے؟ صدیق اکبر رضی اللہ تعالیٰ غار دے اندر چلے گئے, اور غار دے سارے سوراخ بند کر دیتے, ایک سوراخ رہ گیا تو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے وفاداری اخیر کر دیتی. صدیق اکبر نے اس سوراخ دے کے اپنی ایڑی لا دیتی. ایڑی لائی تے کالے ناگ کالے ناگ نے ڈنگ ماریا. کالے ناگ نے ڈنگ ماریا لیکن صدیق اکبر نے مصطفیٰ نو نہیں جگایا. اجے بھی کالے ناگ ڈنگ مار دے, اجے بھی کالے ناگ بئی مار ہیں جڑے ڈنگ مار دے نے. واہ صدیق تیری عظمت تو صدقے جاواں, واہ صدیق تیرے شان تو صدقے جاواں رضی اللہ تعالیٰ عنہ. واہ صدیق اکبر جی تواڈے مقام تو صدقے جاواں, واہ صدیق جی تواڈی وفات تو صدقے جاواں. کالا ناگ ڈنگ ماری جا رہا لیکن صدیق نے مصطفیٰ نو جگایا, مصطفیٰ علیہ السلام نو نہیں جگایا. تے گود دے اندر مصطفیٰ لیٹے نے تے صدیق اکبر فرما دے نے انج لگدا سی جی میں ریل دے اندر قرآن پاک کھلا ہے تے میں رج زیارت پیا کرنا, ادھروں کالا ناگ ڈنگ پیا ماردا ہے. میں رج کے مصطفیٰ دا چہرہ دیکھ رہا تے تکلیف برداشت نہ ہوئی تے اتھرو آ گئے, اتھرو نبی پاک دے چہرے تے ڈگے. اللہ اکبر. اتھرو نبی پاک دے چہرے تے ڈگے. آپ فرماندے نے صدیق کی گل ہے, صدیق جی کی گل ہے, کی ہویا ہے؟ اللہ دے نبی جی کالے ناگ نے ڈنگ مارے ہیں, کالے ناگ نے کالے سپ نے ڈنگ مارے ہیں.
آپ فرماندے ہونگے صدیق تو منو اٹھا لینا سی تو منو جگا لینا سی تے صدیق اکبر کہندے ہونگے سونیو او ڈانگ ماری جاندا سی میں تواڈے چہرے دی زیارت کری جاندا سی میں تواڈے چہرے دی زیارت کری جاندا سا تواڈے چہرے دی زیارت کری جاندا سا نبی پاک نے ایڑی تے لواب لایا تے رب نے شفاواں عطا کر چھڑی یہ سن معجزات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اور آخری گل سن لو رب نے کرم دی چھاں کرنی ہے حاجی صاحب حاجی عزیز الرحمان صاحب حافظہ اللہ تعالی حجرے دے اندر بیٹھ کے کہہ رہا سنا دو اشعار تساں سنانے نے پہلا سنا دیتا ہے کہ آخر تے سن لو رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدو ہاں کرنی ہے پھر بولو سارے بولو رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدو ہاں کرنی ہے سونے نے جدو ہاں کرنی ہے امت میری نبی علیہ السلام رب نو کہن گے امت میری بخشو ساری اگلی گل میں تا کرنی اگلی گل میں تا کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے سوہنے نے جدو ہاں کرنی ہے تے نبی علیہ السلام سجدے پہ جان گے رب دے کے سجدے پہ جان گے تے رب العالمین کہن گے سجدے وچوں سار چک لے پیارا سجدے وچوں سار چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی اساں کوئی تینوں نہ کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے تے ایک جملہ اللہ دی توفیق نہ میں بنا دیتا مالک دی توفیق دے نال محبت جیڑا رب العالمین سونے مصطفیٰ نو کہن گے محبت جیڑا سونےو تواڈے نال کردا پیار جیڑا تواڈے نال کردا حاجی صاحب اج جنت اس دے نا کرنی ہے اج جنت اس دے نا کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدو ہاں کرنی ہے ایک فرمائش اور آ گئی ہے ٹائم تے ہو گیا ہے لیکن میں فرمائش پوری کر دیاں میرے بھائی دا حکم آ گیا آرڈر آ گیا نبی دا زمانہ ہندا بخت سوہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا یار سارے آکو سبحان اللہ شیر بڑے پیارے نے اہل دل نے بڑی پیاری گل کیتی ہے او دور ہندا او زمانہ ہندا ہے اسی ہون نبی پاک دے معجزے سن کے تڑپ گئے ہاں او دور ہندا اسی ویندے نالے زیارت کر دے نبی دا زمانہ ہندا بخت سوہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی اکھیاں دی عید ہندی مسجد نبوی وچ نت آنا جانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا اور اگے توجہ فرمایا جی مکی مسجد دے اندر آن والے ہو زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو جنتی شہزادیاں نو کٹ کٹ سینے لاندا راضی دیوانہ ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا اور اگے جملے بڑے پیارے آ گئے جے میں میزبان ہندا
سونا مہمان ہوندا میں میزبان ہوندا تہاڈی گل کر جائیے اسی میزبان ہوندے سونا مہمان ہوندا سونا مہمان ہوندا ہر شام ساڈے گھر ہر شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اور صدیق و عمر ویندا عثمان و علی ویندا صدیق و عمر ویندا عثمان و علی ویندا اینا چاراں یاراں نال دل دا یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اور آخری گل نجمی میں تر جاندا مدینے وچ مر جاندا اللہ سانو سارے مدینے دی موت نصیب فرما اچھی کہو یار آمین مرنا تے ہے ہی اللہ سونیا مرنا تے ہے ہی اسا جانا ہی جانا ہے دنیا تو اللہ سانو مدینے دی موت نصیب فرما دے نجمی میں تر جاندا مدینے وچ مر جاندا مدینے وچ مر جاندا سونا جنازہ پڑھاندا انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.